اللہ اللہ سونے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں پاک محبوب دا کلمہ پڑھن والے تمام مسلمانوں، اے انسان ای دنیا دے اتے تو کیا کرنا ہے؟ تیرا مقصد صرف مکان بناونا نہیں، تیرا مقصد صرف پیسہ کماونا نہیں، تیرا مقصد بینک بیلنس کٹھا کرنا نہیں، تیرا مقصد اچھے کولو اچھا محل بناونا نہیں، اے انسان تیرا مقصد اللہ دی ذات کو راضی کرنا ہے، کیونکہ اللہ دا قرآن فرمائے دے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، میں تے انسان کو دے جن کو پیدا ہی اپنی عبادت واسطے کیتے، اے انسان تو سب کو لو پہلے بھولویوں رب کو گئیں جیرے رب نے تے کو پیدا کیتے، اے انسان آج این گھر دے واسطے این مکان واسطے جت تو رہائش رکھنی ہے 60 سال 70 سال یا کوئی پتہ کہنی تیرے سہ والی ایجری محلت کڈن مک دیئے جو موت آویں دیئے پتہ این محل دے اندر کتنا نمہارا رہنی، این محل کو سجیں دیں بنے دیں اپنے اچھے کلو اچھا بسترہ بنے دیں لیٹنگ دا انتظام کریں دیں جتا 60-70 سال زندگی گزارنی ہے، جتا ون کے ہمیشہ دی زندگی گزارنی ہے، جیرے مکان دے اندر ون کے رانی او اندھیرا مکان ہے، اتھا لیٹنگ بھی کہنی اتھا بسترہ بھی کہنی، ہاں ہاں اگر او مکان دے اندر لیٹنگ کرن چاہ دیں تے رب دے قرآن دے نال یاری لاچا جنہاں رب دے قرآن دے نال تعلق بڑے سے اللہ رب العالمین تری قبر دے اندر جنت دی لائٹ دا بندوبست فرما رہے سی، جنہاں تو چاندیں کہ میرے کولو بسترہ اچھا ہوئے میں ون کے سمت آرام دہ بسترہ ہوئے، ہر انسان چاندے آرام دہ بسترہ ہوئے، اے قبر دے اندر ونجن والا انسانا اگر تو آرام دہ بسترہ گلیں دیں تے والا رب دی نماز نال یاری چلا، رب دی نماز ادا کرنا تیرا کم ہے، رب تعالی نماز دے تو فیلو تری قبر دے اندر جنت دا بچھونا بچھوا دے سی۔